جس رب دی خاطر نمازاں پڑھیاں نے نا او دے کول مینوں چھیتی لے جاؤ جدا نا سن کے میں تہجد ٹائم اٹھ پیا کردا سا مینوں اس رب وال چھیتی لے جاؤ جس مالک تو ڈر کے میں کڑیاں وال نظراں نہیں سی پاندا مینوں اپنے رب وال چھیتی چھیتی لے جاؤ تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں اللہ نماز وچ سجدے بھی کر دے رہے ہیں تے ہی سمجھ دے رہے ہیں جویں تیرے قدماں تے بوسے دیندے پئے ہاں پیر جی نا چنگا چھڈ کے جانا نا چنگا چھڈ کے جانا خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے فرشتے گلاں کر دینے یہ کون آ رہی ہے کہتے نے حاجی صاحب آ رہے نے نمازی صاحب آ رہے نے قاری صاحب آ رہے نے اللہ اللہ میں قربان جاواں جو ہی فرشتے آسمان دے دروازے تے پہنچے کھڑک کر کے دروازہ کھل گیا آواز آئی اہلاً سہلاً اہلاً سہلاً آؤ نا خوش آمدید قاری صاحب آؤ نا خوش آمدید حافظ صاحب اور فیصلہ آبادیو وضو کر کے بیٹھیو نمازاں پڑھ کے بیٹھیو تے جمعہ دا دیاڑا ہے اللہ کو دعا کرو نا اللہ کرے ساڈی موت جدی آ جائے اللہ کرے سانو ان جواداں پہننا اللہ کرے ساڈی انج استقبال ہونا اللہ کرے سانو انج فرشتے کہنا اہلاً سہلاً خوش آمدید سات بسم اللہ و جی آیا نو او بخیر راگ لے آجا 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 نمازی آجا آجا نبی پاک فرماندے نے پہلے آسمان دا دروازہ کھل گیا دوجے دا کھل گیا تیجے دا کھل گیا چوتھے دا کھل گیا پنجویں دا کھل گیا چھٹے ستویں آسمان دا دروازہ کھل گیا ہے ست آسمانہ تو تیرو چلی گئی ہے اتھے جا کیا گیا ہے میرے بندے دا نام علیین وچ لکھ لاؤنا علیین وہ جگہ ہے جتھے نیک بندیاں دیاں روحاں قیامت تک ٹھہرائیاں جاندیاں نے علیین اندر روح دا نام لکھ دیتا گیا روح نو علیین اندر پہنچا لیا گیا یہ ہو گیا روح دا حال اور جسم پہ فیصلہ آباد دے اندر اعلان ہون لگ پینے لوکی کنا چ گلاں کر دینے جے گندا مر جائے پہلے تے کہندے نے فلانا مر گیا ہے پھر پرامو کر کے کہندے نے بڑا بڑا زانی سی بڑا بڑا شرابی سی اللہ اللہ تے جدوں کوئی چنگا بندہ مردا ہے نا او تو میسج چل جاندے نے چل جاندے نے او تو گلاں چل جاندیاں نے فلاں قاری صاحب دنیا تو چلے گئے فلاں عالم دین دنیا تو چلا گیا یار فلاں حاجی صاحب دنیا تو چلے گئے یار فلاں اللہ دا نیک بندہ دنیا تو چلا گیا ویر جی نا چنگا چھڈ کے جانا نا چنگا چھڈ کے جانا خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو آنکھ کھولو آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے تے پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اور روح نو نہلا دیتا گیا ہے جسم نو نہلا دیتا گیا ہے کفن پہنا دیتا گیا ہے قبرستان والے کے تر پہنے میرے نبی نے فرمایا سچے نبی نے فرمایا صدیق نبی نے فرمایا صادق المصدوق نبی نے فرمایا مخبر صادق نے فرمایا آمینہ دے در یتیم نے فرمایا عبداللہ دے لخت جگر نے
فرمایا حسنین کریمین دے بابا نے فرمایا حسنین کریمین دے نانا نے فرمایا ماں فاطمہ دے بابا نے فرمایا صدیق دی آقا نے فرمایا آمینہ دے در یتیم فرما دینے لوگ لے کے ٹر پہ قبرستان الوال تے میت کہندیے قدمونی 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 چھیتی لے جاؤ میں نو چھیتی لے جاؤ میں جس رب دی خاطر نمازاں پڑھیاں نے نا او دے کول میں نو چھیتی لے جاؤ جدا نا سن کے میں تہجد ٹائم اٹھ پیا کردا سا میں نو اس رب وال چھیتی لے جاؤ جس مالک تو ڈر کے میں کڑیاں وال نظراں نہیں سی پاندا میں نو اپنے رب وال چھیتی چھیتی لے جاؤ آج میں نو ملن دا وقت آ گیا ہے آج رب اگے جناب سجدے کرم دا اجر لین دا وقت آ گیا ہے آج اس مالک دے کل جان دا وقت آ گیا ہے جدی وجہ تو لمبے لمبے سجدے کریا کر دے سا تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں اللہ نماز وچ سجدے بھی کر دے رہے ہیں تے ہی سمجھ دے رہے ہیں جی میں تیرے قدماں تے بوسے دین دے پیاں اللہ اللہ میں قربان جاواں ہن لے جاؤ نہ مینوں جلدی جلدی قبرستان اندر نبی پاک فرماندے نے قبرستان اندر پہنچے لٹایا گیا مٹی پا دیتی گئی ہے فرشتے آ گئے نے وہ نہ آکے اٹھا لیا ہے اٹھا دیا نالوں نہ پوچھ لیا ہے عمر ربو کا من نبیوں کا ماں دینوں کا دس تیرا رب کون ہے تے تیرا نبی کون ہے تے تیرا دین کیا ہے اگو بندہ پلا کی کہندا ہے وہ کہندا یار باقی گلاں بعد اندر کرانگے نبی پاک فرماندے نے جدو فرشتے نو اٹھا دینے نا انج لگدا ہے نو جویں سردی نماز دا وقت نا سورج ڈوبدا پیا ہے دیکھو کہندا ہے یار باقی گلاں بعد اندر کرانگے پہلے مینوں نماز پڑھ لین دیو پہلے مینوں نماز پڑھ لین دیو دنیا تے پیاں چنگیاں عادتاں قبر اندر کم آندیاں نے تجربہ کر لیا جے نمازی بندے نو نماز دی فکر جنی ہوندی ہے کسے شے دی فکر نہیں اذان ہون تو بعد انجی کہندا رہ گا یار باقی گلاں بعد اندر نماز پڑھ لین دیو اللہ جاندا نمازی بندے تے ایڈے نماز دے پکی ہوندے نے کدی کدی نماز پڑھ کے مسیح تو ہوندا ہے تے پھر واپس آ جاندا ہے کدھر جاندا پیا اکھے نماز پڑھن جاندا پیا اکھے ہنے تے پڑھ کے آیا ہے او یار میں بھول گیا سا او تیرا بھولنا مبارک ہووے او تیرا بھولنا مبارک ہووے اللہ کرے جدیاں بھولاں سانو وی پین لگ جان اللہ کرے اسی وی جو بھولن لگ پئیے اے بھولاں ہی تے قبر وچ کم آنیاں نے انج دے بھلیکھے ہی تے قبر وچ کم آنے نے انج دے بھلیکھیاں نال ہی تے گل بننی ہے نا اے دس نہ من نبیوں کا ماں دینوں کا کون تیرا رب دے تے نبی تیرا کون تے دین کیا ہے او کہندا یار باقی گلاں کر لیں گے بعد اندر مینوں نماز پڑھ لین دیو نا میری نمازی اثر جاندی پئی ہے نا اللہ اللہ فرشتے مسکرا پینے مسکرا کے کہندے نے او یار ہن نمازاں دا بیڑا لنگ گیا ہے ہن نمازاں دا وقت ختم ہو چکیا ہے ہن تیرے آرام دا ٹائم آ گیا ہے ہن تیرے سکون دا ٹائم آ گیا ہے اس واسطے نماز نہیں تو انہاں گلاں دا جواب دینا ہن تو دنیا تے نہیں رہیا نمازاں دا جہان مک گیا ہے اس واسطے جواب دینا جو اسی پوچھنے ہاں جی پوچھو نا مر ربو کا رب کون ہے اگو کہندا ربی اللہ ربی اللہ دوسرا سوال آ گیا ہے من نبیوں کا دس تیرا نبی کون ہے اے بھی تو کل تو تجربہ کرنا درا کیا تیری ہر عادت اندر تینو اللہ دے نبی یاد آندے نے کہ نہیں آندے تینو ہر خوشی اندر کملی والا یاد آندا ہے کہ نہیں آندا تینو ہر غم اندر کملی والا یاد آندا ہے کہ نہیں آندا زبان چو بولن لگیاں کملی والا یاد آندا ہے کہ نہیں آندا جے تو واقعتاً اپنی ہر خوشی ہر غمی ہر اتار چڑھاؤ دے اندر اللہ دے نبی نو یاد رکھنا ہے نا تے پھر جدوں نے کہنا ہے نا ڈر نہیں لگنا کوٹھڑیاں دی اندر ڈر نہیں لگنا قبر دی اندر ڈر
دے رولے مک گئے نے او جدو بندے دے دل وچ مالک الملک تو بعد نبی پاک دا پیار بسیا ہوے نا پھر کادا ڈر تے کادیاں مشکلاں تے کادیاں پریشانیاں فرشتے نے کہنا ہے من نبیوں کا بے ساختہ تیری زبان نے بولنا ہے نبی محمد نبی محمد نبی محمد صلی اللہ علیہ وسلم ما دینوں کا دس تیرا دین کیا ہے جے تینوں ستیاں پیاں بھی لندن یاد آندا ہے جے تینوں ستیاں پیاں بھی خواب یورپ دے آندے نے جے تینوں ستیاں پیاں بھی انگلینڈ نظر آندا ہے جے تینوں ستیاں پیاں بھی دبئی یاد آندا ہے جے تینوں یاد جدو تینوں شوق کدے تے شوق کد دے تے تو چور پینا کدی انگلینڈ وال پھر یاد رکھ تیرے خیالاں وچ اسلام کوئی نہیں پھر اوتھے بھی خیال اندر اسلام نہیں آنا اسلام ادو خیال اندر آنا ہے جدو تیری سوچ اسلام والی ہوے ستیاں پیاں بھی تینوں یاد آوے تے اسلام آوے تینوں خواب بھی آوے تے اسلام والا آوے او تینوں خیال بھی آوے تے مکے تے مدینے والا آوے انہاں تیناں سوالاں دا جواب ہو جائے گا پھر بعد اندر فرشتے پوچھن گے اے دس تے صحیح قاری صاحب اے دس تے صحیح مولانا اے دس تے صحیح حاجی صاحب او تو پڑھیا بھی نہیں ہویا تے دس نہ تینوں انہاں سوالاں دے جواب دا پتہ کتھوں لگیا ہے او کیڑی کتاب دے جڑی کتاب نے تینوں سوالاں دے جواب دتے نے کوئی بندہ کہے گا اک مینوں سوالاں دے جواب اس کتاب وچوں لبدے نے قرأت کتاب اللہ قرأت کتاب اللہ قبر وچ تین نہیں چار سوال ہونے نے تین سوالاں تو بعد چوتھا اے سوال ہونا ہے دس نہ تینوں سوالاں دے جواب کتھوں آئے نے یہ کہے گا مینوں اللہ دی کتاب وچوں آئے نے پڑھ دے جے کتاب پیار کر دے جے کتاب نال جیبیاں چ ہے جے کتاب اج پڑھی جے کتاب ہوندا جے ترجمہ کتاب دا پیار کر دے جس کتاب نال اللہ دی قسم رولے ایتھے ہی مک جاندے نے ایتھے ہی ٹک لگ جاندا ہے بندے نو دنیا تے ہی پتہ لگ جاندا ہے کہ میں کیڑے پاسے جانا ہے اللہ نے تے گلاں سیدھیاں سیدھیاں بیان کر دتیاں نے قرآن تو کھولے کوئی نہ ترجمہ تینوں آوے کوئی نہ تفسیر دا تینوں پتہ ہوے کوئی نہ قرآن سن کے تیری اکھ ڈلے کوئی نہ اللہ دی قسم جا صبح تو تجربہ بھی کر جے قرآن سن دیا نال تینوں قرار آن لگ جاوے ادھر قرآن دی تلاوت شروع ہو جائے یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وبنقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا واصبر علی ما یقولون واہجرهم ہجرا جمیلا وذرنی والمکذبین اولی النعمت ومہلهم قلیلا ان لدینا انکالا وجحیما وطعاما ذا غصۃ عذابا علیما یوم ترجف الارض والجبال وکانت الجبال کثیبا مہیلا انا ارسلنا الیکم رسولا شاہدا علیکم کما ارسلنا الی فرعون رسولا او جے قرآن